انما یوفى الصابرون اجرهم بغیر حساب. سبحان اللہ. اجر عطا فرمیسا کہ ہو سے کتنا بغیر حساب. ایک لفظ ہوندے میزان، یہ لفظ قائل، یہ عربی دا لفظ ہے. میزان یہ عربی دا لفظ ہے، قائل بھی عربی دا لفظ ہے. قائل آدن عربی دے اندر جی میں کوئی چیز رکھی ہوئے نا، آدن جڑے بزرگ دوست بیٹھن ہوتا جان دے ہو سے نا پہلے دورے تے لکڑ دی جی میں پڑو پی ہوتی ہے یا لکڑ دا پیمانہ، ٹھیک ہے. آخر سی تو پڑو پی بھر گئے ہون. آخر کوئی مثال دیتا ہوتے ہیں ہون آلے جو لوگ نوجوان نہ ہی سمجھن شاید جی میں آگی دے میاں دانے دی بار رکھی تو ایک بورٹا بھر گئن یا ایک بوری بھر گئن تول نا ایویں تو بھر گئن بوری بھر گئن یا بورٹا بھر گئن جیڑی شاید تلی جے نام تے ایویں بورٹا بھر گئنو یا بوری بھر گئنو یا وہ پیمانہ لکڑ دا جڑا ہوندا وہ بھر گئنو. ہی کو عربی دے اندر آدن قائل، ایک آدن قائل یعنی ایویں بھر گئنا قائل تے تولتے نیوانا ان کو آدن میزان تے جنہیں دنیا دے اتے دکھ پہنچے، تکلیفاں پہنچے، مصیبتاں پہنچے، تنگ دستی پہنچی ہے تے انہیں کیتے صبر کیتے نے تے اللہ انہیں کو اتنی اجر عطا فرمے سے قیامت والے جہاڑے جو انہیں دے اجر دا نہ قائل ہو سی نہ میزان ہو سی نہ بھرتے ہو سی نہ تولتے ہو سی بغیر اجرہم انما یوفى الصابرون اجرهم بغیر حساب. وہ حساب یعنی حساب نہ قائل نہ ہو سی نہ حساب میزان تول نہ ہو سی نہ تول نہ میزان ہو سی نہ قائل ہو سی بغیر حساب. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سے کرو حدیث پاک روایت ہے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سے کرو جو میں کو نان محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا نواسا حسین درخت جیندہ نائیں شجرۃ البلوا. اندہ مانا تھی دے تکلیف دا درخت، شجرۃ البلوا تکلیف دا درخت. نبی پاک نے فرمایا میرا نواسا حسین جڑے لوگ دنیا دے ہوتے دکھی زندگی گزاری ہے، غربت وچ گزاری ہے، دکھے وچ گزاری ہے، صدمے وچ گزاری ہے تے صبر کیتے رہ گئے. اللہ تعالیٰ فرشتے کو حکم دے سے یہ دنیا دے ہوتے جڑے مصیبت زدہ تے دکھے لوگ تے غربت وچ گزارانا لے تے دکھے دے وچ زندگی گزارانا لے تے یہ صبر وچ رہ گئے انہیں کو درخت دے نال. سبحان اللہ. درخت دے نال کٹھا کر انہیں کو کر رہا اسے کو درخت دے نال کٹھا شجرۃ البلوا درخت دے نال جڑے ویلے درخت دے نال کو کٹھے تھی اسے مصیبت زدہ دکھے لوگ جنہیں دکھے میں زندگی گزاری ہے تے صبر کیتے نے. نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ انہیں کو اجر عطا فرمے سے حضور فرمایا کی میں جو سب علیہم الاجر سب ایندہ مانا تھی دے جی میں کہیں شائع کو بھی ایویں ویٹ سٹی دے یعنی اجر دی اللہ سائیں تیز بارش کرے سی جی میں تیز بارش کی دیئے ایویں اجر دی ایویں ثواب دی ایویں انعام دی اللہ گناہ دے ہوتے کرے سے بارش تے وہ چوکی ہو سے اجرہم بغیر حساب اندہ حساب ہی نہ ہو سے وہ بغیر حساب دے ہو سے نہ میزان ہو سے نہ قائد ہو سے. دوستو جڑا انسان اللہ دی رضا دے ہوتے راضی رہتے زندگی گزارے تے صبر کرے تے وال اللہ اتنی اجر بھی عطا فرمے سے یہ انعامی عطا فرمے سے. تے جڑے لوگ دنیا دے ہوتے آرام تے سکون دی زندگی گزارتے گئے حسن تے او دیکھ دے کھڑے حسن جو لکھے لوگ مصیبت زدہ کو اتنی انعام کیا مل دے تو اس وقت وہ لوگ اکثر کاش دنیا دے ہوتے اساڑے
چم جسم دے اوتے جڑا چم ہے ایندے کئی چیزیں نال ٹکڑے ٹکڑے تھی وجہ اساں اوہے تکلیفاں برداشت کروں پر ہی ثواب کنوں محروم نہ رہوں ایو سال کوئی ملیا جڑا جی رکھے کو مل جاوے سبحان اللہ وہ لوگ آکسن جڑے آرام تے سکون دی زندگی دنیا تے گزارتے ویسے آکسن کاش دنیا دے ہوتے اساڈے چم کینچے نال ٹکڑے ٹکڑے تھے وجہ نہ اساں او تکلیف برداشت کروں ہا پر ہی ثواب کنوں محروم نہ تھی ہوا حدیث پاک دے اندر ہے میرے آقا نے فرمایا دنیا دے اوتے تکلیفاں مصیبتاں ڈھیرن المصائب کثیرۃ ڈھیر مصیبتاں انہاں سارے کو بڑی مصیبت کیا ہے واعظم المصائب ذہاب وقت بلا فائدہ نبی پاک نے فرمایا بڑی مصیبت یہ ہے انسان دے واسطے جیڑی اندی زندگی دا وقت اللہ دے فرائض دی پابندی دے بغیر گزریے نہیں گزریے یا رات گزریے اللہ دے فرائض دی پابندی نس کی تھی کل قیامت علی جہاڑے وہ وقت ہوندے کتے وڈی مصیبت بنسی دوستا جے کر انسان اللہ دے فرائض دی پابندی دے اندر زندگی گزارے رب کو راضی کرے رب دے حبیب کو بھی راضی کرے تا اللہ کامیابی عطا فرمائے دے دنیا تے بھی کامیابی آخرت دے اندر بھی کامیابی جتنا مسلمان زندہ ہیں اللہ سب کو 5 وقت نماز پڑھنے دی توفیق عطا فرماوے اللہ اپنے محبوب دے طفیل حاجی اللہ نواز مرحوم دی بخشش تے مغفرت فرماوے اللہ مرحوم دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے جتنا مسلمان دنیا دے اتو رخصت کر کے نبی پاک نال محبت رکھن والے اللہ سارے دی بخشش تے مغفرت فرماوے اللہ اپنے محبوب دے طفیل ساڈے میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے بر محمد میں رسانم صد سلام آن شفیع مجرمہ یوم القیامہ سبحان اللہ